الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی وأصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. ایک دفعہ صلاۃ والسلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا جد الحسن والحسین. حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر پیر طریقت زینت بزم علماء و مشایخ اہل سنت صاحبزادہ والا شان صاحبزادہ پیر محمد محبوب الہی سلطانی سروری مدہ ذلہ والی دیگر علماء کرام محترم محمد رضوان صاحب نے مینوں اج دی دعوت دے کے مدعو کیتا ہے. میں مسجد دی حاضری مسلمانہ دی زیارت واسطے پیر صاحب دی زیارت لئی حاضر ہویا. چند کڑیاں واز کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے. اللہ تعالیٰ حق بیانی دی اور اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا. اللہ اندہ میں مومنہ تے احسان کیتا ہے کہ انہاں دے وچ میں اپنا شانہ والا رسول بھیجیا ہے. احسان کیتا ہے اللہ نے. احسان ہویا ہے مومنہ تے. احسان دی وجہ ہے تخلیق کائنات حضور دی ذات جڑی مسلمانہ وال اللہ نے اپنے محبوب نو بھیجیا ہے. بعض لوگ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین طیبین طاہرین دے متعلق اے نظریات رکھ دینے کہ وہ بت پرست سن، مشرک سن، حالانکہ حضور دے والدین دین ابراہیم اتے سن اور وہ مسلمان سن. لیکن جڑے لوگ یہ نظریہ رکھ دینے باطل قسم دا کہ وہ بت پرست سن، غیر مسلم سن، انہیں شاید قرآن نو کدی بھی محبت دی نظر نہ ویکھیا نہ پڑھیا تے نہ سمجھیا ہے.
ہمیشہ قرآن نو انہوں نے تعصب دی نظر نال ویکھیا تے پڑھیا تے سمجھیا ہے. قرآن آندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. میں نے اللہ آندا میں مومنہ تے احسان کیتا ہے, انہاں دے وچ اپنا رسول بھیجیا ہے. او پہلے مومن اسیاں یا او نے جنہاں دے ویڑے دے وچ حضور آئے نے, جنہ دی گود وچ حضور آئے نے, جنہ دے گھر حضور تشریف لے آئے نے. پہلے مومن تے ہو نے جنہ دے گھر حضور تشریف لے آئے. اگر وہ مومن نہیں تو پھر کائنات وچ مومن کیڑا ہے؟ اللہ آندا ہے میں اپنے نبی دے نور نو پاک رحمہ پاک پشتاں چو گزارے ہیں, یعنی کہ جس رحم چو نور گزرے ہے وہ بھی پاک, جس پشت وچو نور گزرے ہے وہ پشت بھی پاک. صرف والدین ہی نہیں, نبی دے دادا پردادا اے جدرو نور منتقل ہوتا آیا. حضرت عبدالمطلب تے جناب عبداللہ تے جناب آمینہ اے سارے پاک سن, طیب طاہر پکیزہ منزہ اللہ عرفہ سن. حضرات دوسری گزارش, اللہ اندہ میں مومنہ تے احسان کیتا ہے. رب عالم نے اس مقام تے بے ایمانہ دی گل ہی نہیں کی تھی, نہ بت پرستان دی, نہ آتش پرستان دی, نہ سورج پرستان, نہ چاند دی پوجا کرنے والا دی, نہ یگ دی پوجا کرنے والے دی, نہ ہی اللہ نے سکھاں دی مرتدان دی کسے دی گل نہیں کی تھی. اللہ نے گل کی تھی مومنہ دی کہ میں مومنہ تے احسان کیتا ہے, رسول مومنہ وال کلیا ہے. اے تے عیسائیاں دے عالم بھی کہہ گئے کہ جدو مصطفیٰ نے ہونا ہے کافران دے ویڑے نہیں ہونا, انہیں مسلمانہ دے ویڑے وچ ہونا ہے. عمر و زہران دا ایس وہ بھی یہ جملہ کہہ گیا, اور وہ 12 خلیفے جڑے عیسیٰ علیہ السلام دے سن, وہ 12 دے 12 کہہ گئے آخری نبی کافران دے ویڑے چ نہیں ہونا, آخری نبی مسلمانہ دے ویڑے وچ ہونا ہے. دور عصر میں امت کے اندر کچھ لوگ مذہب کی آڑ میں مصطفیٰ کریم کے والدین کی ذات بابرکات پر جو حملے کر رہے ہیں وہ پہلے اپنے ایمان کی فکر کریں, ان کی باتوں کو چھوڑے. وہ تو اللہ کی بارگاہ میں بھی مقبول ہیں, مصطفیٰ کی بارگاہ میں بھی مقبول ہیں. حضرات اللہ نے آکھے میں مومنہ تے احسان کیتا ہے, انہوں نے وچ اپنا رسول بھیجیا ہے. ان رسول آیا مسلمانہ وال تے جشن کافرہ کرنے سن. کنہ کرنے سن؟ مسلمان جشن کر رہے نے, عقیدت اور محبت اظہار کر رہے نے. آج تو 4-5 سال پہلا مکہ شریف مدینہ شریف ماحول کو جوڑ سی. ہر عالم جڑا انہ دا سی آل سعود دا, وہ کہندہ سی میلاد منانا حرام ہے, چنڈیاں چنڈے لا کے تے خوشی دا اظہار کرنا حرام ہے. کرونے تو پہلے مسجد نبوی شریف تے مسجد حرم مکہ اتھے جڑا اردو چ تقریر کرنا والا معلم نے دونوں جانب انہوں نے کسی نے رکا دیتا ہے کہ حضور دے میلاد دے متعلق دسو حرام ہے کہ جائز ہے. دوہاں معلمہ نے آکھیا سوشل میڈیا تے یہ بات موجود ہے, انہاں دوہاں آکھیا اپنا پتر ہوئے تے لڈو ونڈو, مٹھیائیاں ونڈو, چاول ونڈو تے شامیانے لا کے اہتمام کرو. تے جدن کائنات دا رسول آئے, میں نے کہا 4-5 سال پہلے تمہاری طبیعت کچھ اور تھی, اب طبیعت بدل چکی ہے. تم نے پوری دنیا میں وہابیت کو پرموٹ کر کے دیکھ لیا ہے. یہ فائدہ مند نہیں, فائدہ مند وہ
جس کے پار بھی محمد ہے۔ حضور کی عشق و مستی میں مچلنے والے ہی فائدہ مند ہیں۔ تو حضرات گرامی، اب وہ کہہ رہے ہیں اب کہ جائز ہے خوشی منائیں، میلاد کا جشن کریں، جیسا اللہ نے قرآن میں کہا ہے قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ۔ محبوب ان کو کہہ دیجئے کہ جب اللہ کا فضل، اللہ کی رحمت ہو تب خوشیاں کرو، جمع شدہ مال سے وہ مال بہتر ہے جو میری خوشی، فضل اور رحمت ملنے پہ خوشی پہ خرچ کرتے ہو۔ اے حضور تو وڈا رب دا دنیا تے فضل ہے کیڑا، تے حضور تو وڈی رحمت ہے کیڑی؟ اے تے اللہ آندہ پہ محبوب دے ہوندے خوشی کرو۔ تے اہل سنت اے کوئی نویں جشن نہیں کرن لگے، اے اہل سنتوں نے جڑے حضرت ابو بکر تو لے کے تے قیامت دیاں دیواراں تک نے سارے جشن کیتے، حضور دے میلاد دے خوشی دے اظہار کیتا، دعوتاں کیتیاں، لنگر پکا کے ونڈے کھوائے کھاتے حضور دی آمد دے۔ اے جدن دا چان چڑھے ہے، آج کنی ہو گئی ہے غالباً 21ویں رات ہو گئی، اے چان چڑھے ہے نا جدن دا، پھر چان چڑھے ہے، تو انہوں لفظ دی سمجھ نہیں آئی، جدن دا چان چڑھے ہے نا پھر چانی چڑھے ہے، گلیاں سج گئیاں، مکان سج گئے، بازار سج گئے، مساجد سج گئیاں، عدالتاں سج گئیاں، گورنمنٹ دے دفاتر سج گئے، گو کہ ساڑی گورنمنٹ حکمران جڑے نے اس ٹائم بڑے ظالم قسم دے مسلط نے، اللہ دا بیڑا خرق فرمائے اہل سنت نے دیوار نہ لام دی، انہاں دی جڑی سازش ہے اللہ انہوں نیست و نبود فرمائے۔ حضرات پوری دنیا دے حضور دے دیوانے، مستانے، عاشق، غلام حضور دے میلاد دی خوشی جننے جوگے نے، کوئی بڑا انتظام کر دے تو کوئی چھوٹا کر رہے ہیں، کوئی درمیانہ کر رہے ہیں، اپنی اپنی حیثیت مطابق۔ غوث پاک دے دور وچ بھی تے ایک وزیر نے دعوت کی تھی نا میلاد دی، تے غوث پاک تے صدارت سی، تے ایک وڈیری جی مائی اپنی دھی نو نال لے کے تے ٹر گئی، انہاں دھکے مارے، انہوں نے کہا بی بی ٹر جا، تیرے کول کارڈ نہیں، دعوت نامہ نہیں، وہ چمڑے دا کارڈ لے کے آ، جے تیرے کول ہوئے گا تے اندر جائیں گے، انہوں نے کہا کارڈ دے کوئی نہیں، انہوں دھکے مارے چلی گئی۔ وہ بیٹی کہنے لگی ماں چل کر چلیے، نبی کلا انہاں دا تے نہیں نا، نبی تے ساڈا بھی ہے۔ انہیں کہا رہا کہ میلاد پڑھنا شروع کیتا، میلاد کی پڑھیا؟ پہلا قرآن پڑھیا، پھر حضور دیاں نعتاں پڑھیاں، تھوڑا جا ٹائم لنگیا تے دروازہ کھڑکیا، پوچھیا کون ہے؟ آگیا تواڈے دروازے تے عبدالقادر جیلانی آیا ہے۔ مصطفیٰ نے فرمایا پہلا میرے غریب غلامہ دے بیڑے جانا ہے۔ حضرات کوئی زیادہ اہتمام کر دے، کوئی درمیانہ کر دے، کوئی تھوڑا کر دے، اپنے بچے بٹھا کے صرف قرآن دی تلاوت کر دیو تو سرکار دی نعت پڑھو، سارا قرآن حضور دی نعت ہے، پھر بھی میلاد ہو جائے گا۔ شاہ عبد الرحیم دے چنے مقبول ہو سکتے نے تے دیوانیاں تیرا دیوانہ پن مقبول نہیں ہو سکتا ہے۔ تو جدن دا چند چڑھے ہیں حضور دے دیوانے مستانے اودن دیاں خوشیاں منا رہے ہیں، جشن منا رہے ہیں۔ کریا کریا بستی بستی دہائی دے کے اسی کہہ رہے ہیں چند چڑھیا آمینہ دے، بڑے آسان لفظ نہیں، آج تے ساؤنڈ بھی میری مرضی دا بڑا پیارا ساؤنڈ ہے، اچھی بول کے آکھو چند چڑھیا آمینہ دے۔ جڑے موج پڑھ رہے ہو تسی بھی تھوڑی جی سخاوت اپنی زبان دی کرو تو اچھی بولو، آواز دے کے آکھو چند چڑھیا آمینہ دے لال دا، چند چڑھیا آمینہ دے لال دا، کوئی بھی نہیں سونا سونے دے نال دا، کوئی بھی نہیں سونا۔
پہلا ہی مصرع سارے پڑھ لو، چند چڑھیا مینا دے، چند چڑھیا مینا دے لا۔ اے جدن دا چند چڑھے ہے نا، یقین جانو نیند نہیں پوری ہو رہی۔ او ویکو صوفی صاحب اتھے بھی ستے جے، پتہ کیوں؟ چند جو چڑھے ہے، دیکھو انہوں نے پتہ ہی نہیں ہے۔ سبحان اللہ، چند چڑھے ہے، نیند نہیں پوری ہو رہی۔ اے جدن دا چند چڑھے ہے، دن جلسے راتی جلسے، نیند نہیں پوری ہوندی۔ محفلیں ہی انڈیا نے سرکار دے ذکر دیا ہیں، دیوانے مستانے پروگرام، علماء خطباء صوفیاء پیر مشائق سارے محفلوں دے اندر ہیں۔ قوم نو پوچھ کے ویکھو، اللہ دی قسمیں ربیع النور دا چان ایسا چان ہے جڑے لوگ کدی رج کے لنگر نہیں کھاندے، ربیع النور دیاں محفلاں دا صدقہ تے سرکار دے جشن وچ رج رج کے آپے بھی کھاندے نے، گھر بھی لے کے جا رہے ہیں۔ لوگ کہتے ہیں کہ نہیں جی یہ بالکل اچھا عمل نہیں بھائی، جے برا عمل ہے سانو یہ گناہ لبن دے، اساں گج وج کے منانا ہے، سانو قرآن بھی کہہ رہے ہیں تے اصحاب دے اقوال بھی کہہ رہے ہیں۔ تے رہی گل حضور دے والدین دے متعلق، بس سنو ذرا، جرہمی قبیلہ سی، جڑے لوگ حج کرن آندے سن نا انہوں نے بھی لٹتے سن۔ حج تو بعد بھی جڑے لوگ مکہ شریف طواف کرنا ہوں تو انہوں نے بھی لٹتے سن۔ او جرہمی قبیلے نال مقابلہ کیتا حضرت اسماعیل علیہ السلام دی اولاد نے۔ جرہمی قبیلہ مکہ شریف چو کٹ دیتا، اولاد اسماعیل دوبارہ قابض ہو گئی، دوبارہ پہلا بھی اولاد اسماعیل دا قبضہ سی، درمیان وچ جرہمی قبیلہ آیا، پھر کئی سالہ تک جرہمی قبیلہ رہا۔ جدوں دوبارہ اولاد اسماعیل نے جرہمی قبیلے نو فارغ کیتا، انہوں نے جان لگیاں خانے کعبے وچوں حجر اسود نو پٹیا، پٹ کے تے انہوں نے کڈ کے او پتھر جڑا ہے آب زمزم دے کنویں دے وچ سٹ دیتا۔ اپنیاں کئی مورتیاں سونے دیاں انہوں نے کعبے چو کڈ کے تے او بھی او دے وچ سٹ کے اتے مٹی پتھر پا کے انہوں بند کر دیتا۔ وقت گزردا گیا، اولاد اسماعیل وچوں جدو سردار بنے حضرت عبد المطلب، حضرت عبد المطلب، بس ایک گل وال توجہ دیا جے، بڑی توجہ چاہی دی۔ حضرت عبد المطلب آپ جنابے والا رات نو ستے تے خواب آئی، خواب ہی آئی کہ عبد المطلب خانے کعبے دے قریب ایک جگہ ہے، اس جگہ نو کھود بڑی ضروری ہے۔ آپ سوچے لب دے رہے، کوئی ایسی جگہ نہ ملی۔ اگلی رات نو پھر خواب آ گئی، وہ جگہ کھودو۔ دوسرا دن اسی عالم چو گزر دیا، تیسری رات نو خواب آئی خانے کعبے دے قریب وہ جگہ ہے، صبح جدو تسی اٹھ کے خانے کعبے وال جاؤ گے نا، اتھے ایک پرندہ زمین اتے چونچ مار رہا ہوئے گا، وہ جگہ تسی کھودو، اللہ تو انو عزت و شرف تے مرتبے عطا فرمائے گا۔ ایک خواب آیا، جناب حضرت عبد المطلب صبح بیدار ہوئے تھے، خانے کعبے شریف دے کول آئی، آکے ویکھیا ایک پرندہ زمین اتے چونچ ماری آئی، تے جناب عبد المطلب نہیں، آپ دا دو ایک بیٹا سی، آپ گئے واپس اپنے پتر نو نال لے گئی، ازار لے کے آ گئی، اسی جگہ نو کھودن لگ پئی، مکے دے کافر آ گئے، انہاں کیا ہے بابا اے جگہ نہ کھود، اے دے ساڑے الہ نہیں، لوگ کہندے نے ساڑے الہاں دی پوجا کر دینے، چڑھاوے چڑھاندے نہیں، تے ساڑے گھر دا نظام انہاں دی وجہ نال چل رہی ہے۔ جناب عبد المطلب نے کیا اوے کافرہ
तुहाडे कोलों जो होंदा कर लो, मैनू हुक्म होया मैं इस जगह नू खोद के ही रहना है, मैं इन्हू खोद के रहना। हजरत अब्दुल मुतलब आप हुण कल्ले खोदन डे ने ते पुत्र नू आंदे ने तू एक काफरां वल खलो, इन्हां वल वेंदियां रहना, ये अगा ना वदन। काफरां ने आख्या बाबा जी इस जगह ना खोदो, आपने फरमाया इत्थे एक कुआं है, मैनू हुक्म होया है मैं इनू खोदना है, कुआं जिहड़ा वे वो निकलेगा, इत्थे लोग हज करन आउंदे ने, ये पानी उन्हां वास्ते बड़ा बेहतर है, सैर याब होके इथों पीणगे तो सारा सवाब सानू लभेगा। हुण सवाब दीयां गल्लां कौन करदा है? काफर। मैनू जरा गल दसो, मैं हजूर दे मापियां दे ईमान दे मुतलक भी तस्करा कर रहा। काफर सवाब पिछे जाते हैं? कथी तौर पर नहीं। काफर नेकी वाल जाते हैं? कथी तौर पर नहीं। खैर हजरत अब्दुल मुतलब का एक बेटा सी, वो हाथ में तलवार लैके काफरां वाल मुंह करके खलो गए। हजरत अब्दुल मुतलब ने वेख्या कि इहदे तो इलावा होर कोई मक्के विचों मेरे नाल आके नहीं खलोता। आपने इंज करके ना आसमाना वाल वेख्या ते वेख के अपने रब परवरदिगार नाल गल कीती ते गल की कीती, ए मेरे मौला अज मैं ते मेरा पुत्र एक बाप ते एक पुत्र, अगर तू मैनू 10 पुत्र देवें ते मैं इस कुएं दी हिफाजत भी करांगा, तेरे घर दी हिफाजत भी करांगा, ते मौला एक पुत्र जदों जवान हो जाएगा मैं तेरी राह ते मैं कुर्बान भी कर दियांगा। एक पुत्र तेरी राह ते कुर्बान करांगा, ये मेरी मन्नत अल्लाह कबूल फरमा। अच्छा हुण गल करके ना मन्नत दी, हजरत अब्दुल मुतलब कुआं खोदन लग पे। थोड़ा जा कुआं खोदिया, विचों 2 मूर्तियां निकलियां, एक हरनी दी मूर्ति वो भी सोने दी, एक और जानवर दी मूर्ति, दोवें सोने दियां निकलियां। हजरत अब्दुल मुतलब ने कोर रख लिया, लै पुत्रा दी भी हिफाजत करी। थोड़ा जा होर खोदिया, विचों हजरे असवद निकल आया। थोड़ा जा होर खोदिया, थल्लों आबे ज़मज़म दा चश्मा निकल आया। वो जो चश्मा फुटिया ना, मक्के वाले बड़े हैरान होए। उन्होंने कहा बाबा जी तुहाडी मेहरबानी, बड़ी दूरों पानी लैन जाने सा ते यह पानी जो ना पीता ना, हाय हाय जो पीता, उन्हें कहा ओदे पानी ते एदे पानी च बड़ा फर्क है, ना मैल है ना कुचैल है, ना विच कोई कख है ना कोई विच चीज है, तो बड़ा साफ शफाफ ते बड़ा आला पानी है। उन्हें बड़ा शुक्रिया अदा किया। खैर हजरत अब्दुल मुतलब ने मूर्तियां चुकियां, अल्लाह ने माल भी अता किया, कुएं का मालिक भी बना दिता, ते काबे की निगाहबानी की सरदारी भी लभ गई। वक्त गुजरिया, अल्लाह ताला ने आपनू वक्त दे नाल नाल पुत्र अता कीते। अल्लाह की बारगाह च अर्ज की सी किन्ने पुत्र दे? अल्लाह ने दिते 12। किन्ने दिते? 12। मंगे किन्ने? 10। अल्लाह ने 12 पुत्र अता फरमाए कायनात दे लोगों। जिदो जनाबी अब्दुल मुतलब दे बच्चे जवान हो गई, अल्लाहु अकबर कबीरा, एक रात नू सुते ते ख्वाब आई, ए अब्दुल मुतलब कुर्बानी कर। आप सुबह उठे के दुम्बा सिबा कर दिता, गरीबा यतीमा मस्कीना च मक्के दे लोगों तकसीम कर दिता। रात पई सुते, फिर ख्वाब आया अब्दुल मुतलब कुर्बानी कर। जनाबी अब्दुल मुतलब बेदार होए लोगों, आपने उठ के गाय जिबा कर दितियां। मैं किताबां च पढ़िया 10 गाय जिबा कीतियां, हजरात गोश्त बनते रहे। तीसरी रात नू फिर ख्वाब आई, ए अब्दुल मुतलब तू मन्नत मन्नी सी मैं पुत्र जिबा करना है,
اسی تینوں 10 پتر نہیں 12 پتر عطا کیتے نہیں، اپنا پتر ہون اللہ دی راہ تے قربان کر۔ جناب عبد المطلب اٹھے، کائنات دے لوگوں اونٹ ذبح کر دیتے، رات نو پھر خواب آیا، اے دے نالوں بھی عمدہ قربانی کر، پتر ذبح کر۔ جناب عبد المطلب نے اپنے 12 دے 12 پتر بلا لے تے بلا کے منت سنائی کہ فلاں مقام دے کنواں کھود دیاں خانہ کعبہ شریف دے کول میں منت منی سی، اے مولا اگر میں نو 10 پتر دے میں ایک پتر تیری رات قربان کرانگا، اللہ نے میری منت پوری فرما دیتی ہے۔ 10 نہیں اللہ 12 پتر دیتے نے۔ او میرے بچیوں میں نو بار بار خواب آ رہی ہے، اللہ دی راہ تے پتر ذبح کر دے، ہون میں ایک پتر ذبح کرنا چاہنا، دسو تواڈا کی ارادہ ہے؟ سب تو پہلا حضور دے والد گرامی حضیاب دی شادی نہیں ہوئی، جناب عبداللہ بولے اے بابا تسی ذبح کرنا چاہتے ہو؟ ہاں بیٹا میں ذبح کرنا چاہنا وا۔ اے بابا پھر تسی بھی تیار ہو اسی بھی تیار ہاں۔ اے بابا جی عبداللہ بھی حاضر ہے، میرے ویر بیٹھے نے، پوچھ لو تسا اللہ دی راہ تے ذبح کرنے، اسی ذبح ہون واسطے اج تیار ہاں۔ ایک ہو گئی حضرات توجہ بڑی مہربانی بڑی قابل غور۔ حضرت عبداللہ ہی بولے، تسی بھی تے حضور دے غلام ہو نا، بولو ذرا۔ ابا جی بھرا بیٹھے نے سارے، پوچھ لو میں حاضر ہوں۔ حضرت عبد المطلب پھر بولے، آندھے نے میں پانا ہے قرآن، میں ڈالنیاں نے پرچیاں ہوں، تو جدو میں پرچیاں ڈالا میں پرچیاں تے 12 پتران دے نام لکھاں گا، تو جدہ نام نکل آیا انہوں میں اللہ دی راہ تے ذبح کرنا ہے۔ حضرت عبداللہ بولے، ابا جی توڑا حکم نامہ قبول ہے۔ اچھا ان پرچیاں لکھ دیتیاں گئیاں، 12 پتران دے نام لکھے، مکس کیتیاں کر کے زمین تے سٹیاں۔ حضرات جدو پہلی پرچی چکی تے نام پتہ کدھا نکلے ہے، جناب عبداللہ، جناب عبداللہ انہاں دا نام نکل آیا۔ حضرت عبد المطلب دی سب تو زیادہ محبت بھی جناب عبداللہ دے نالے، سارا سارا دن جناب عبد المطلب عبداللہ نو کول رکھ دینے، پوچھیا بابا جی عبداللہ نہ تو انو بڑی ان سے، فرمایا ہاں منو عبداللہ دے وجود وچوں خوشبو وائیوں دیاں نے۔ عبداللہ دے وجود چا منو خوشبوہ ہوں دی۔ ایک گالت حضور دی امی جان نے بھی آکھی سی، جدو مکے دے لوکاں نے چمگویاں کیتیاں نا کہ بیوہ عورت خوشبو نہیں لاندی، تے حضرت عبد المطلب ایک گال سن کے کہا رہا ہے تے منع کیتا جناب حضرت آمینہ نو، اے خوشبو نہ لایا کر، تیرے شوہر دا انتقال ہو گیا ہے۔ آندیاں نے میں تے کپڑے دھو کے آ جانی ہاں، سوکھ جاندے نے پر وچوں خوشبو جان دا نا ہی نہیں لیندی، کپڑے تے کپڑے رہ گئے، میرے وجود وچوں خوشبو ہوندی ہے، جدن دا مینوں آس 'آس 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 'آس
ایدے دباس کریں کہ لیدہ موضوع کائنات آلیو ذرا توجہ دیا جائے جناب عبداللہ دا نام نکل آیا حضرت عبدالمطلب اٹھے چل بھئی عبداللہ دی باں پھڑ لئی حضرات گرامی ذرا توجہ دیا جائے ادھروں ازار پکڑ لیا چھورا پکڑ لیا اعلان کر دیتا آج میں پتر نو ذبح کراں گا ذبح اسے مقام دے کرنے جتے کھلو کہ میں منت من نہیں سی اے مولا مینوں 10 پتر دے ایک پتر تیری راہ تے قربان کراں گا اسے مقام تے آبے زمزم دے کنویں دے کول خانے کعبے دے کول جا کے میں اج عبداللہ نو ذبح کراں گا ہن جدوں پتر سارے باہر نکلے مکے وچ گل پھیل گئی دنیا والیو جناب عبداللہ دے نانکے بھی آ گئی حضرات قبیلے والے بھی حضرت عبدالمطلب دی آ گئے اے بابا جی ایک ہی کرن لگے ہو فرمایا آج اللہ دی راہ دے پتر قربان کرن لگا وا اللہ دی راہ دے پتر قربان کرنا رشتہ دار آئے قبیلے والے آئے حضرت عبداللہ دے نانکے سارے آگئے بڑے ترلے منتاں حضرت عبدالمطلب کہنا میری گالے رب نال اور جڑے بندے حضور دے والدین نو مومن نہیں ماندے او عقل دیو نہیں ہو تواڈی سور تے تواڈے پیو نال نہیں تے رب نال کتھوں تواڈی سور ہو جانی ہے ابے نال تے سور بنا لو پھر گل رب دے رسول دی کریا جے آؤ سنیاں نو پوچھو جڑے نبی کریم دے ماپیاں نو مومن ماندے نے اپنے ماپیاں دی تابع داری کر دے ہیں کہ میری رب نال گل ہے میں تے اللہ دی راہ تے ذبح کرنا سرداراں نے مکہ وچ داخل ہو گئے خیرو حضرت عبدالمطلب نو انہوں نے نہ ہولی ہولی سرداراں نے مکہ نے اپنے حصار وچ لے لیا کہ چلو بابا جی دی منت سماجت کرنے ہیں قریب ہوئے سارے نے منت سماجت شروع کر دی تھی انہاں سرداراں نے کیا بابا جی تسی آج بچے دی قربانی نہ کرو ذبح نہ کرو تو انہوں خواباں آ رہی ہیں تسی قربانی کرو اونٹ لے لو گائے ذبح کر لو اونٹ ذبح کر لو جنہ دل کردہ انہیں کر لو پتر آکھیں میں کر چکے ہاں منو حکم ہو رہا ہے پتر قربان کر تے میں منت پتر دی مننی ہے اونٹ گائے دی نہیں تو انہوں میں پتر ہی ذبح کرنا ہے انہوں نے کہا چلو جب تو یہ خواب آ رہی نا پتر ذبح کر خیبر دے مقام تے عورت ہے کاہنہ علم رکھنا لی او دے کل چلنے ہیں او دا نائے کتبہ یا او دا نائے سجاہ یہ دو نا کتاباں چاہے رہے او دے کل چلنے ہیں او خوابان دی تبیر بھی دستی ہے تے تعبیر دا حل بھی دستی ہے اسی او دے کل چلنے ہیں تے ساڑھی منو ایک دفعہ سی سارے مکے دے سردار کٹھے ہو کے توڑا ترلا منت کر رہے ہیں کو مہربانی کرو خیر جی تو سارے دا دباؤ پہ آتے جناب عبدالمطلب مان گئے چلو ٹھیک ہے چلنے ہیں 5-7 سواریاں دے سوار ہو گئی خیبر دے مقام تے چلے گئے اس کتبہ یا سجا نامی عورت دی تلاش شروع کر دی تھی حضرات پوچھ دیا اس عورت دے کول چلے گئے اے بی بی اسی سارے مکے دے سردار آئے ہیں آ ساڑھے جو بڑے بزرگ نے وہ جڑے کافر سردار سن وچ وہ بھی آندے سن اے ساڑھے وچوں بزرگ ہے بزرگ سردار ہے او سرداری کافران دی کچھ اور سی شراب پینی تماش بینی کرنی انہاں نو بزرگ کیوں آندے سن اے ایسا کوئی کبھی عمل نہیں سن کر دے تا آندے سن اے بزرگ ہے یعنی کہ نیک ہے اللہ اکبر او مکے دے کافر نیک مان گئے نے تے مومن مان گئے نے مولوی نو سمجھ نہیں لگی حضرات گرامی حضرات توجہ دیا جائے جناب عبدالمطلب دے متعلق سجا یا کتبہ عورت نو ساری داستان بیان کی دی گئی تو جناب عبدالمطلب نے
اپنی خواباں بیان کیتیاں مینوں خواب آئی قربانی کر میں اللہ دی راہ دے ایک جانور ذبح کیتا پھر خواب آئی میں 10 جانور ذبح کیتے پھر خواب آئی پھر جانور ذبح کیتے نہیں مینوں خواب آئی ہے عبد المطلب تو منت منی سی قربانی کر پتر دے پتر اللہ دی راہ دے قربان کر میں ذبح کرنا چاہنا میرا قبیلہ تے بلادری تے سردارہ نے مکہ مینوں ذبح نہیں کرنا چاہندے ایک کتبہ میں ذبح کرنا چاہنا تے میرا پتر جدی پرچی نکلی ہے او دا نام عبداللہ ہے او ذبح ہونا چاہتا ہے نہ میرے والوں انکار ہے تو نہ ہی میرے پتر والوں انکار ہے اے سارے میں منع کر دینے تے تیرے کو لے ان تو انہا خواباں دا حل دس تبیر بھی دس تے حل بھی دس او کتبہ عورت بولی کہن لگی تو آڑے علاقے جڑا قتل ہو جائے او دا معاوضہ کنہ دیں دے ہو جرمانہ کنہ دیں دے ہو انہوں نے کہا 10 اونٹ کنے اونٹ 10 اونٹ انہوں نے کہا چلو ٹھیک ہے تسی پھر ہون واپس جاؤ مکے اوتھے جا کے پرچیاں پاؤ ایک پرچی دے لکھو 10 اونٹ ایک پرچی دے لکھو عبداللہ اے دومی پرچیاں سٹو جے نہ نکل آئے اونٹھاں دا تے پھر 10 اونٹ ذبح کر دیو تو اڈی خواب دی تبیر مکمل ہو جائے گا تے جے پرچی نکلے عبداللہ دے نا دی تے پھر دا مطلب ہے تو اڈے الہ نو جنہوں تسی من دے ہو انہوں تو اڈے قربانی اینی قبول نہیں لہذا تسی 20 اونٹ لکھو پھر دوبارہ پرچی ڈاؤ تے جے پرچی نکلے عبداللہ دے نا دی پھر تیسری مرتبہ پرچی ڈالو تے 3 اونٹ لکھو تے جے پھر عبداللہ دے نا دی پرچی نکلے 40 اونٹ تے جیدو 40 اونٹاں دی پرچی نکلے 40 اونٹ ذبح کر لو تے جے اونٹاں دی پرچی نہ نکلے عبداللہ دا نا نکل آوے تے تسی 50 اونٹ لکھ لو تے جے 50 اونٹاں دی پرچی نہ نکلے عبداللہ دا نا نکلے 60 اونٹ 70 اونٹ 80 اونٹ حضرات 90 اونٹ 100 اونٹ یعنی کہ جمیں عبداللہ دا نا نکلے تسا اونٹانو وداندیاں جانا ہے حضرات قافلہ واپس آ گیا آگے پرچیاں ڈالیاں پہلی پرچی دے 10 اونٹ دی عبداللہ دا نا پرچی چکی تے جناب عبداللہ دا نا آ گیا 20 اونٹاں دی پرچی سٹی عبداللہ دا نا 3 اونٹاں دی پرچی سٹی جناب عبداللہ دا نا 40 اونٹ 50 اونٹ 60 اونٹاں دی پرچی سٹی جناب عبداللہ دا نا 70 اونٹ 80 اونٹ 90 اونٹ جناب عبداللہ دا نا تے جیدو 100 اونٹ لکھیا پرچی سٹی تے نہ اونٹاں والی پرچی دا نکل آیا تے چند بندے جڑے کول کھلوتے سن انہوں نے وچو آکھیا الحمدللہ ایدہ کی مطلب ہویا الحمدللہ یا اللہ تیرا شکر ہے ساریاں تعریفاں تیریاں ہی نے ایدہ مطلب ہے ویچ مسلمان ہے سنتے الحمدللہ آندے سننا ہے اللہ اکبر ہونا کیا یا اللہ تیرا شکر ہے اونٹھان دی پرچی نکل آئی ہے بچہ ذبح ہوں تو بچ جائے گا لوگ کہا کہ لو جی جناب عبد المطلب 100 اونٹ ذبح کرو حضرت عبد المطلب اٹھ کے کھلو گئے فرماندے نے نا بھائی میں 100 اونٹ ذبح نہیں کرنے میں عزم مطمئن نہیں ہویا میں نہیں مطمئن ہویا چونکہ میری گال سی او دے نال ہے میں 100 اونٹاں دی پرچی نو قبول نہیں کردا او سردارہ نے آکھیا ہے کتبہ نے تیرا ساڑھا فیصلہ کیتا ہے رشتہ دارہ آکھیا فیصلہ ہوئے ہے یہ دے مطابق کیوں ہونا ہے فرمان نہیں میں نہیں مندہ میں کتی طور تے تھے 100 اونٹاں لی گل نہیں مندہ نہ کیا بابا جی تسی کی میں منو گئی فرمایا ہے جڑی پرچی ہے 100 اونٹاں لی تے عبداللہ دے نا والی
اے میں 3 دفعہ سٹاں گا تے جے 3 واری اونٹاں دی پرچی نکلے 3 بار مکمل تے میں اونٹ ذبح کراں گا تے جے 1 واری بھی وچ عبداللہ دا نام نکل آیا میں اونٹ ذبح نہیں کرنے میں عبداللہ نو ذبح کرنا ہے اوے عبداللہ جی بابا پترا 10 ذبح ہون واسطے تیار ہے میں تینوں اللہ دی راہ تے ذبح کرنا جی بابا میں اللہ دی راہ تے ذبح ہون لئی تیار ہاں پرچیاں کٹو یا نہ کٹو اے بابا عبداللہ حاضر ہے عبداللہ حاضر ہے اچھا سارے سرداراں سیر جوڑ لے پھر ایک ہی بنے ان 3 دفعہ دوبارہ پرچی کٹی ہے اگے 10 دفعہ پائی ہے تے 9 دفعہ عبداللہ دا نام نکلے ہے تے 1 دفعہ اونٹ نکلے نے تے ہن 3 دفعہ دوبارہ سٹاں گے تے جے 1 دفعہ بھی دا نام نکل آیا تے بابر ہے تے اپنی گل ویا لینی ہے انہاں تے کہنا جو میری گل سی میں پوری کرنی ہے بڑی پریشانی پھر خیر کافی سوچو بچار تو بعد سردارہ نے مکہ نے فیصلہ قبول کر انہوں نے کہا چلو جی پاؤ پرچی پہلی دفعہ پرچی دوبارہ ڈالی پرچی چکی تے پھر نکلے 100 اونٹ دوجی دفعہ پرچی ڈالی دنیا والیو پھر پرچی نکلی 100 اونٹ قدرت دا کمال ویکھو قدرت دے کم ویکھو رنگ ویکھو تیسری مرتبہ پرچی ڈالی دل دیاں دھڑکنا سب دیاں تیز چل رہی آنے تے جدو تیسری مرتبہ پرچی کھولی دھڑکنا بڑیاں تیز چل رہی آنے اوے لوکاں پرچی کھلی اعلان ہویا تیسری مرتبہ بھی دیکھ لو اونٹاں دی پرچی نکل آئی ہے اللہ دا شکر ہے آج اونٹی ذبح ہونے نے اللہ نو اونٹاں دی قربانی پسند آ گئی عبداللہ بچ گئے نے حضور نے ایسے واسطے فرمایا ہے میں 2 ذبیحاں دی اولاد ہاں کنیا ذبیحاں دی 2 ذبیحاں دی ایک حضرت اسماعیل ایک حضرت عبداللہ حضرت اسماعیل بھی اللہ دی راہ تے قربان ہونے واسطے تیار تے حضرت عبداللہ بھی اللہ دی راہ تے قربان ہونے واسطے تیار حضرت ابراہیم بھی اپنے پتر اسماعیل نو ذبح کرنے واسطے تیار تے حضرت عبد المطلب بھی اپنے پتر نو ذبح کرنے واسطے تیار اوتھے بھی اللہ دی حکمت ہے ایتھے بھی اللہ دی انہیں دومی حکمتہ کٹھیاں ہون لگیاں ہیں تے تہاڈی سبحان اللہ میں سننی ہے دومی حکمتہ سنو اوتھے بھی حکم ہویا نی چھریے نہ چلی اسماعیل کی پشت وچ محمد دا نور ہے ایتھے بھی فیصلہ کر لیا اونٹ ہی ذبح کراواں گے عبداللہ وچ تے محمد دا نور ہے مسئلہ نورانیت دا سی نور مصطفیٰ دا سی پڑھو صلی اللہ علیہ وسلم اور پھر سرکار نور بن کے تشریف لے آئے حضرت عبداللہ دی شادی حضرت آمنہ نہ لوئی تے حضور کی بن کے آئے سارے بولو کی بن کے آئے نور اسی صرف حضور نو نور تے نہیں نہ مان دے اسی تے حضور دی اگو ساری نسل نو بھی نور پہ ماننے ہیں اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمن نے کل مقدی مکا کیا ہے کہ تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تسی بھی سارے کہہ دو تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا
اے نوجوانوں تسی بھی پڑھو زور لاؤ آنکھو تیری نسل ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گرانہ نور کا لوگ نبی دی نورانیت نو نہیں من دے اسی کیا نیا نبی بھی نور ہے علی بھی نور ہے جناب حسن بھی نور نے جناب مولا حسین بھی نور نے تے نور نظر مصطفیٰ جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجیرہ صدیقہ عتیقہ حافظہ قاریہ صائمہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا بھی نور تیری نسل پاک میں ہے تیری جڑے بندے نہیں پڑھ سکتے انہاں دی شاید کوئی مجبوری ہوئے چونکہ زبان تے صرف نبی دے ذکر وچ او دی چلنی ہے جی دی زبان نو اللہ پسند کر لیندے آنکھو تیری نسل پاک میں ہے تو ہے تو ہے تو ہے سب گرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانہ میں تو انو ایتھی اپنی عقیدت دی ایک گل سناواں میری مسجد اندر ایک سید بادشاہ آ گئی داڑھی کوئی نہیں مچھ کوئی نہیں عمر انہاں دی 40 تو 50 سال دے درمیان نہیں آ گئی میں اٹھیا قریب گیا میں جا کے ہاتھ چومے سلام لے گئی شاہ جی تسی آئے ہو ساڑی مسجد بڑیاں برکتاں شاہ جیاں ویکھیا میرے ہاتھ چومے نہیں فٹافٹ پیچھے کھلو گئے چشتی صاحب لوگ ویکھن گے کیا کھن گے ایک داڑھی مننے دے ہاتھ پہ چوم دے میں آکیا شاہ جی جے لوکاں دی گل ہے تے پھر تواڈے پیر چوما لوگ پوچھن کی پیا کرنا تے میں آکھاں ایک آل نبی اولاد علی دے پیر پیا چومنا نانا چشتی صاحب نہ کرے آ جائے تسی ممبر رسول دے بہن والے مسلح رسول دے کھلون والے اے چشتی صاحب نانا اجنا کرے آ جائے تسی جماعت کرانی ہے مسلح دے ممبر رسول دے بہن والے ہو میں یا کیا شاہ جی اے ممبر بھی تواڈے نانے دا ہے اے مسلح بھی تواڈے نانے دا ہے اے جہان بھی تواڈے نانے دا ہے سانو تے شاہ امام احمد رضا بریلوی اے کوئی سبق دے گئے نے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گرانہ نور کا تو ہے عین سب گرانہ لوگ تے سائی نہیں لیندے نہیں جی نبی بھی بشر اسی بھی بشر ہاں تو میں کہا مولوی جی تسی بشر ہو حضور دے متعلق بھی آندے حضور صرف بشر نے نور نہیں تو میں کہا قرآن کریم کی ہے آندہ نور تو میں کہا حضور کی نہیں آندہ بشر تو میں کہا حضور تے قرآن کی میں ٹھہر گیا ہے
تو تسی بھی بشر ہو، تواڈے تے قرآن دیا 2-4 آیتاں کیوں نہیں نازل ہوئیاں؟ نہیں میں تے بڑا گناہگار ہاں، پلیت ہاں۔ میں کہا ہو پلیت تے تو ہیں، تو میں کہا چل تیرا ابا تے ٹھیک سی نا، تیرے ابے تے 2-3 آیتاں نازل ہو جاندی ہیں۔ آندا نہیں ابا جی تے کیوں؟ میں کہا چل تیرا دادا تے 5 ٹائم مسیح تے اذان دیندا سی، تہجد بھی پڑھدا سی، تیرے دادے تے نازل ہو جاندی ہے۔ آندا نہیں یہ ساڈے تے نازل نہیں ہو سکدیاں۔ میں آکھیا رب کہندا ہے اے میرا کلام ہے، اچھی بولو ذرا، اے جڑے بندے منہ چ بول دے ہو تسی بھی بولو، تواڈیاں عمراں لمیاں ہون گیاں جے منہ چ بول دے رہ گئے کدلے اگاں نہ لنگ جایا جے۔ اچھی بولیا کرو، لوکی کہن زندہ ہے۔ میں آکھیا رب کہندا اس قرآن نو اگر میں پہاڑاں تے نازل کردا، پہاڑ میرے کلام دا بوجھ نہیں سن چک سکدے، ریزہ ریزہ ہو جاندے۔ میں کیا ملا پھر پتہ ہی اللہ کتھے نازل کیتا ہے؟ آندا کتھے نازل کیتا ہے؟ میں آکھیا اللہ نے قرآن نبی دے قلب اطہر تے نازل کیتا ہے۔ میں آکھیا کلام بھی نور جڑا لے کے آیا ہے او بھی نور ہے، کلام بھی نور ہے، جدا کلام ہے او بھی نور ہے، کلام بھی نور ہے، جڑا لے کے آیا او بھی نور ہے۔ اللہ تیرا کلام نور ایک بشر دے سینے دے کیویں ٹھہر گیا؟ اللہ مولوی آمدے نبی صرف بشر ہے، نبی صرف بشر ہے۔ اللہ آمدے ملا ملوانیاں نو رولا پان دے، میں یار نو بشر بھی بنایا ہے، میں یار نو نور بھی بنایا ہے۔ نور اس لئی بنایا ہے تاکہ او دوتے میرا قرآن ٹھہر جائے، بشر اس لئی بنایا ہے تاکہ بشران تک میرے احکامات پہنچ جائیں۔ نور اس واسطے بنایا ہے کہ وہ میرا قرآن ٹھہر جائے، بشر اس لئے بنایا کہ تواڈے تک میرا قرآن پہنچ جائے۔ میں کیا ملا جی مسجد نبوی شریف حضور دی مسجد، حرم مکہ اللہ دا گھر۔ اب بس تھوڑی جی توجہ دیا جائے، میں سمیٹن لگا، بڑی قابل غور۔ میں کہا مولوی جی تہاڈی بھی مسجد ہے، ایتھے نماز پڑھی ہے کلیاں تے کنیاں دا ثواب؟ آندا ایک دا، کلیاں پڑھو تے ایک دا۔ تو میں کہا بعد جماعت پڑھی ہے؟ آندا 27 دا۔ تو میں کہا جو ہوئی نماز داتا صاحب دی مسجد پڑھی ہے بعد جماعت؟ آندا 27 دا۔ میں کہا ہوئی نماز پیر مہر علی شاہ دی مسجد پڑھی ہے تے کنیاں دا ثواب؟ آندا 27 دا۔ میں گیا ہوئی نماز سخی شباز کلندر دے روزے دی والی مسجد پڑھی ہے تے کنیاں دا ثواب؟ آندا 27 دا۔ میں گیا ہوئی نماز حضرت سلطان العارفین سلطان باہو دی مسجد با جماعت پڑھی ہے، کنیاں دا ثواب؟ آندا 27 دا۔ میں گیا ہوئی نماز اگر بغداد شریف دی مسجد پڑھی ہے تے کنیاں دا ثواب؟ با جماعت؟ آندا 27 دا۔ تو میں گیا جو ہوئی نماز مدینے پڑھی ہے، آندھا 50,000 نماز دا ثواب۔ میں آکھیا او کوئی نماز مکہ حرم دے اندر پڑھی ہے، آندھا 1,00,000 دا ثواب۔ میں کیا ملا جی رب کہندہ ہے تو تے میرے یار دی مسجد دی برابری نہیں کر سکتا، تے میرے یار دے وجود دی برابری کیویں کر سکنا ہے؟ اٹھاں دی مسجد دی، پتھراں دی مسجد دی، ٹائلاں دی مسجد دی تیرے کو برابری ہو نہیں سکتی، تے برابری اس وجود دی کر رہے ہیں جیدے ورگا میں بنایا ہی نہیں ہے، جیدے واسطے میں ساری کائنات بنائی ہے، تو وہ دی برابری کرنا میں نا۔ حضرات توجہ ہوئے، اے تو اڈی مسجد سجے پاسے کھلو کے نماز پڑھی ہے، با جماعت کی ہوئے گا زیادہ ثواب۔ پاکستان، بنگلہ دیش، انڈیا، جتنے ملک نے پوری دنیا دے جیڑی مرضی مسجد کھلو جو گھر جماعت کرا لو، سجے پاسے کھلو کے نماز پڑھو تو کی ہوندہ ہے؟ زیادہ ثواب۔ رب کہندہ ہے تجھے جتنے مرضی نماز پڑھو سجے پاسے کھلوو گے میرے یار دا فیصلہ ہے، تو انہوں زیادہ ثواب دیاں گا۔ پر جیدو مدینے آوو
ادو کھبے پاسے کھلو کے نماز پڑھو میں زیادہ ثواب دیاں گا۔ یا اللہ کیوں فرمایا اس لئی کھبے پاسے میرے یار دا روزہ جو ہویا، جویں جویں تسی میرے محبوب دے قریب ہوندے جاؤ گے میں تواڈے تے رحمتاں دا نزول زیادہ کراں گا۔ اس واسطے اسی دعائی دے کے آنے ہاں ہر کسے دی ایک گل بندی شریکاری تے بوہے تے رب آکھیا میں بخشاں گا یاری دے بوہے تے رب آکھیا اوے رب آکھیا مولا رب آکھیا میں بخشاں گا یاری دے بوہے تے۔ اللہ میں تو اپنی مسیح تے فتوہ نہیں لا سکتا کہ کھبے پاسے کھلو کے نماز پڑھو تو زیادہ ثواب ہے۔ تو تے میرے یار دی مسیح ورگی مسیح نہیں بنا سکتا، میرے محبوب ورگا کیویں ہو سکنا ہے؟ انہاں دے والدین دے متعلق تیرے کیسے نظریات نے؟ بدبختہ کچھ تے حیا کر، ویک تے صحیح ماپے ہین کی دے ہیں؟ حضرات یہ داستان بیان کردہ رہا بڑا طویل موضوع ہے۔ آخری گل اے جڑا تسی مسجد بیٹھے ہو ایک کدی طفیل ہے؟ اے مولا حسین دی طفیل ہے۔ اگر کربلا چ قربانی نہ ہوندی اج کوئی میلاد منان والا نہ ہوندا، اج کوئی چنڈیاں چنڈے لان والا نہ ہوندا، اج کوئی حضور دی عزت و عظمت دے جلوس کڈن والا نہ ہوندا، اج کوئی اذان دین والا نہ ہوندا۔ یہ سب حضور دے نواسے دا صدقہ ہے جڑی کربلا چ قربانی دیتی ہے۔ اج قرآن بھی پڑھیا جا رہا ہے تے پاک محمد دا فرمان بھی پڑھیا جا رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ یہ سب سید حسین دی بدولت اج میلاد دیاں محفلاں کیتیاں جا رہی ہیں۔ اللہ تعالیٰ میری تہاڈی سب دی حاضری قبول فرمائے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ سارے کھڑے ہو کے حضور دی بارگاہ صلاۃ و سلام پڑھو۔ مصطفیٰ جان